تینوں سال بعد دتے، سال بعد یاد آ گیا تینوں۔ ہیں؟ سال بعد یاد آ گیا۔ ویرے، راتیں نا مینوں ٹھنڈ لگی، پکھا چل رہیا۔ تے فیر کمبل یاد آیا۔ کمبل کتھے میرے؟ یار، فیر میرے ذہن چ آیا، میں کہیا اوہ تے اوتھے دھونے دتے۔ توں کیہڑا پکھا 16 تے کر کے ستا سی، تینوں پکھے چوں ٹھنڈ لگن لگ گئی گرمی چ؟ نہیں ویرے، ٹھنڈ ہو گئی، رات نوں ہو جاندی اے، دنے تھوڑا تھوڑا موسم جیہڑا نا چینج ہو گیا نا، موسم چینج ہو گیا ہن۔ ہن بارشاں کر کے، دو کو دن ہوئے بارش تے اوہدے کر کے زیادہ ہی چینج ہو گیا۔ موسم ٹھنڈ آ گئی ہن۔ سال بعد آیا واں میرا خیال۔ تے سال بعد کمبل نہیں لئی دا؟ یعنی کہ اسیں 60 دناں بعد ذمہ دار نہیں ہیگے۔ ایہہ 60 دناں بعد توں قتل ہو جانا۔ 60 دناں بعد۔ ہیلو۔ او ہیلو۔ باہر لکھیا ہونا جی، گوگا باوجہ فوتگی آ جی، دکان بند رہے گی۔ 60 دناں دا مطلب ہوندا کہ تسیں ایہدے اندر اندر آ کے کمبل لے جاؤ۔ ویرے، اسیں غریب آدمی آں، ساڈے کول نویں او غریب آدمی آ، تیری عقل وی مر گئی آ۔ تاں ساڈے مہنگے کمبل آ، اک شیر والا وا، اک ہرن والا وا، اک دے اتے ہور پرندے بنے ہوئے، طوطے۔ کتا بنیا ہونا اک ادھے چ، تیری وی تصویر ہونی۔ دھوندیاں پے گیا تینوں؟ دھوندیاں پے گیا تینوں کتا؟ توں ایمازون دے جنگلاں چوں کمبل لئے سی، کسے تے کتا بنیا، کسے تے ہرن بنیا؟ میرے سوہریاں نے دتے سیگے۔ سوہریاں نے صرف تینوں کمبل ہی دتے سی وچھا کے؟ تے لوکی اپنیاں دھیاں نوں دیندے نہیں؟ تسیں نہیں دیندے اپنیاں دھیاں نوں کمبل؟ کمبل نا۔ ہور وی دتا، بیڈ we دتا سی۔ ہاں۔ توں کمبل دے ویرے میرے اوتھے مینوں۔ بھائی ویرے، اوہ آیا بھائی، اوہنوں پچھو، شاید اوہنے دھوتے ہون۔ بھائی ہاشم، آیو ذرا تھلے۔ ایہہ ہاشم آ جی؟ ہاں، اگے آ جا، اگے چکڑ آ۔ بھائی، کیہڑا ہاشم کپڑے دھوندا؟ ہاشم تاں یار، بڑا اک دہشت گرد آ۔ سال بعد بھائی آئے آ، تیرے ہتھوں ہر شے لنگھدی آ، پریس چ وی، سکاؤن چ وی۔ بھاجی، تسیں کتے میرے کمبل تے تہاڈے ہتھاں چوں نکلے ہون، دھوتے ہون تسیں؟ نہیں۔ کیوں جی؟ ایہو جیہی کوئی شے نہیں اے، کپڑے کری دے نیں۔ شلوار قمیض دا کم کردے تسیں؟ ہاں جی، شلوار قمیض۔ کمبل the doctor نے منع کیتا؟ ہاں جی۔ اوہ جیہڑا شیر والا وا نا، اوہ اک نکر پاٹی آ اوہدی۔ شیر والے دی؟ ہاں جی۔ دند وی اکھڑیا وا اوہدا، ورل وا اوہدے دنداں چ شیر دے؟ نہیں، اوہ ورل تاں نہیں ہیگی۔ تسیں انج کرنا۔ نہیں، تہاڈے آ، اوہدے نہیں ہیگی۔ چلو، ایٹماں نہ کرو۔ بھاجی، میرے کمبل دے دیو، اسیں کداں سونا؟ بچے میرے ٹھنڈ چ مر رہے۔ کداں سونا؟ ڈائریکٹر رکھ لو، ایہہ تے تہانوں دسیا کرے بھئی بھائی، آپ نے ایسے سونا ہے، بچوں نے ایسے سونا ہے۔ ایہہ بعضے ٹائم پرچی نہیں وی حاجی صاحب دیندے ہوندے، کہندے کوئی گل نہیں، جاؤ تسیں۔ او نہیں نہیں، اسیں پرچی توں بغیر نہیں اسیں کردے ہیگے۔ آہ نالا وی سمیت ہی آ، مڑ کے نالا۔ کہن نالا کڈھ لیا۔ بھائی، ایہہ داغ دیکھ لو، اگے ہوو، اگے ہوو۔ اگے ہو، کہندا اگے ہو۔ ایہہ داغ آلریڈی آ، ایہدی کوشش تے کراں گے کہ لتھ جان۔ اوہ لتھ جان۔ تے اگر بلکہ لتھ ہی جان گے۔ مٹی دے نشان نیں، کیہڑے ہور نشان نیں؟ ہاں جی۔ مٹی دے آ ویرے، چوس لئیں تھوڑی جیہی۔ ہیلو۔ نہیں، گوگا تہاڈا نام؟ ہاں جی، گوگا۔ گوگے بھائی، اسیں سوواں گے کداں؟ کداں سونا وا بھئی کمبل تیرے والاں چ ہتھ پھیردا، تینوں لوری سناؤندا۔